پتر دلاش واری چھڑی کھول کے جد فروانوں پتر دلاش واری چھڑی کھول کے جد پتر دلاش واری جن ٹکڑ لب گئے مینو مقتل چوں لے آیا وا آوے تم بر جائی شاگردڑی کھول کے جد فروانو پتر دلاش وائی شاگردڑی کھول کے جد فروانو پتر دلاش وائی شاگردڑی کھول کے جد فروانو مقتل چوں لے آیا وا آوے تم بر جائی شاگردڑی کھول کے جد فروانو پتر دلاش وائی شاگردڑی کھول کے جد فروانو جن ٹکڑ لب گئے مینو مقتل چوں لے آیا وا آوے تم بر جائی شاگردڑی کھول کے جد فروانو پتر دلاش وائی شاگردڑی کھول کے لبتی
پڑ گئی سی قسم دے پاک بدن دا کہ ماں ترتیب بنائی شاگردڑی کھول کے جدو ٹکڑے لب گئے مینو مقتل چوں لے آیا وا آوے لتوں بر جائی شاگردڑی کھول کے جدو فروانوں پتر دلاش وائی شاگردڑی کھول کے جدو فروانوں ثابت نہیں سی قسم دے پاک بدن دا کہ ماں ترتیب بنائی شاگردڑی کھول کے جد پروانوں پتر دی لاش بہائی شاگردڑی کھول کے جد پروانوں لاش نہ پوری آئی شاگردڑی کھول کے جد پروانوں پتر دی لاش وائی شاگردڑی کھول کے جد پروانوں پتر دی لاش وائی شاگردڑی کھول کے جد پروانوں پتر دی لاش وہائی جن ٹکڑے لب گئے مینوں مقتل چوں لے آیا وا آوے لتوں بر جائی شاگردڑی کھول کے جد پروانوں پتر دی لاش وہائی لاش نہ پوری آئی شاگردڑی کھول کے جد پروانوں پتر دی لاش وہائی شاگردڑی کھول کے جد پروانوں پتر دی لاش وہائی شاگردڑی کھول کے پتر دی لاش وہائی
بن رے تم دیون سے ہوئی پہلی باری رسم جن ٹکڑے لگ گئے مینو مقتل جو دو بنڑے دوواں دی ہون چ ہوئی پہلی واری رسم نائی شاگردڑی کھول کے